الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا وفي مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب ذوق دوست محبت نال ذوق شوق نال درود و سلام دا نذرانہ پیش فرماؤ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا اول الصلاۃ والسلام علیک یا آخر والا آلک و اصحابک یا سیدی یا حاشر. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ. میرے نہایت ہی واجب الاحترام ہم مذہب ہم دین مسلمان بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والصلاۃ. بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک مقدس بارگاہ دے اندر حق تعالی صدق و صفات نال بیان دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے. دوستان گرامی،
شعبان شریف دا مبارک مہینہ ہے جس دیاں برکتاں اور اس مبارک مہینے دے آندے ہی مومناں دی نگاہ رمضان المبارک شریف تے لگ جاندی ہے۔ سبحان اللہ، دعا ہے اللہ جل شانہ سن سبنو انہاں مبارک مہینیاں دی ادب و احترام تعظیم بجا لانے دی توفیق عطا فرمائے، اور انہاں دا ادب انہاں دی تعظیم اے ہوئی ہے کہ روزے رکھے جان، محبت دے نال اپنی آخرت سنواری جائے۔ دوستان گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز نے جس موضوع ذیشان نو اپنے بیان دا حصہ بنایا ہے، اس موضوع دا نام سماعت فرماؤ۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ذات شریف ساڑھے واسطے بہترین نمونہ ہے۔ پچھلے جمعۃ المبارک دے موقع تے بھی اسی طرح دا ہی بیان سی غالباً، کیوں عملان دا قبول ہونا اور مردود ہونا اللہ جل شانہ نے ترازو بنایا ہے، کسوٹی بنائی ہے، پرکھ عملان دی کرن واسطے سونے رب نے اپنے محبوب نو پیدا فرمایا ہے۔ خصوصیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کڈ کے جویں کہ 11 بیویاں رکھنا یہ صرف محمد عربی کی خصوصیت ہے، ہمارے تمہارے لیے 4 بیویاں بیک وقت رکھ سکتے ہیں۔ اس طرح بعض احوال نے، بعض افعال نے اور بعض اقوال نے جڑے صرف اور صرف حضور واسطے ہی خاص نے، تاں کر کے اسی اپنے آپنو آل حدیث نہیں کہندے، نہ ساڈا مذہب ہے۔ اگر حدیثاں دا مذہب لئیے تو 11 بیویاں کرنیاں پہنیاں نے کافر ہو جائیں گے۔ حدیث تو مذہب لئیے تو حضور نے صحابہ کا صحابی آئے عرض کی تھی سونیا روزہ توڑ بیٹھا، حضور فرمایا 60 مسکینوں کو کھانا کھلاؤ یا لگاتار 60 روزے رکھو۔ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا 60 رکھن جوگا ہوتا دیکھی چھٹ پیندا، مدنی فرمایا بہ جا۔ بخاری اتنی دیر نو کھنجوراں دا ٹوکرا آیا، صحابہ بیٹھے نے، مدنی فرمایا روزے توڑن والا کیڑا سی بیلی کھڑا ہوئے، کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ میں، فرمایا اے لو اے کھجوراں دا ٹوکرا لو تے ایتھے سارے نو ونڈ دیو تہاڈا کفارہ ادا ہو جائے گا۔ او صحابی عرض کر دینا یا رسول اللہ تہاڈے مدینے وچ میرے تو چوکھا غریب ہے ہی کوئی نہیں، انہاں کھجوراں دا حقدار بھی میں ہی ہاں۔ مدنی مسکرا کے فرمایا جاؤ لے جاؤ، آپ کھاؤ اپنے بچیاں نو کھلاؤ، تہاڈا کفارہ ادا ہو گیا۔ ہن حدیث تو مذہب لیندے جے تے پھر روزیاں دے کفارے انج ادا کرو، توجہ نہیں فرمائی نے۔ حضور نے 6 مہینے دا بکرا قربانی واسطے جائز فرمایا، ایک صحابی واسطے، تھوڑے ساڑھے واسطے سال دا، بولو تو صحیح نہ۔ اس طرح بہت ساری گلاں نے، بہت سارے ایسے افعال نے جنہاں نو مننا ہے چل نہیں سکتے، وہ صرف خصوصیت مصطفیٰ ہے یا جنہوں حضور مخصوص فرما دن کہ تواڈے واسطے کام جائز ہے، تاں کر کے اساں سنت نو اپنانے ہیں، حدیث نو نہیں۔ توجہ نہیں فرمائی، ماننے سب نو حدیثاں ساریاں نو ماننے ہیں، بولو
لیکن عمل اسی حضور دی جیڑیاں خصوصیات مصطفیٰ نبوت دیا ہوندیاں نے انہوں کڈ کے اسا حضور پیچھے چلنے توجہ نہیں فرمائی سونے نبی فرمایا میری تے میرے صحابہ دی خلفاء راشدین دی سنت اپنا تاں کر کے اسا اہل سنت و جماعت ہاں توجہ نہیں فرمائی جی اہل حدیث نے اہل حدیث میں عرض کر بیٹھا او 3 سالاں چ دین مکمل ہویا ہے کنیاں سالاں چ 10 سال مکہ قرآن نازل ہویا ہے 13 سال مدینہ شریف تسی سیانے جے ابتدائی شراب پیندے رہنے صحابہ ابتدائی دور دے اندر شراب دی ممانت آئی لا تقربوا الصلاۃ نماز دے نیڑے نہ جاؤ وانتم سکارا جدو تسی نشے دی حالت وچ ہو بولو تو صحیح نا یہ نازل ہوئی پھر شراب تھڈو ہی حرام ہو گئی صحابہ برتن بھی توڑ چھڑے مدینے دیا گلیاں میں جسی جی میں سلاب آ گیا مٹکیاں دے مٹکے روڑ چھڑے ہون جی حدیث تے چلو تے بابیاں کو شراب بھی پینی پینی بولو تو صحیح نا او میرے مسلمان بھائیو دین جیویں جیویں بندا گیا ہے جدو مکمل ہویا ہے قرآن نے فرما چھڑیا محبوبہ اج دے دن اساں تواڈے تے دین کامل تے اکمل کر چھڑیا ہے اور تواڈے واسطے اسلام نو پسند فرمایا ہے اے حجت الوداع دے موقع تے قرآن نازل ہویا ہن اس تو بعد اسی عملو کرنے نے ان عمال تے چلنا ہے جدو حضور دا دین مکمل ہو گیا کچھ منسوخ گلاں ہو گئیاں منسوخ دی جگہ تے ناسخ آئیاں جوا سود ابتدائی ٹھیک سی سیدنا صدیق اکبر بھی ایک دفعہ انج شرط لائی لیکن پھر حرام ہو گیا صحابہ لعنت پا چھڑی بولو تو صحیح تو جدو دین مکمل ہویا ہے ہون اساں پچھوں دلیلہ نہیں لینی ہیں بھی پچھنیاں حدیثاں کی کہیں دیا نے اساں اے ویکھنا ہے کہ حضور دے قرآن تے حضور دے فرمان نے فلانا کام حرام کر چھڑے لہذا اسی ہنوں دے نیڑے نہیں جانا تاں امت نو امامہ دی لوڑ پئی توجہ نہیں فرمائی نے اور امام بخاری رضی اللہ تعالیٰ عنہ جندہ رٹا لاؤندے نے امام بخاری صحیح بخاری دی کو دلیل دے کو قرآن دی دلیل دے کو بخاری وہ امام بخاری 16 واسطیاں دے نال امام اعظم ابو حنیفہ کے شاگرد ہیں کنے واسطیاں نال بولو تو صحیح نا 16 واسطیاں نال جنہ کل 16 واسطیاں نال حدیثاں پہنچیاں نے او تے وابیاں دے امام نے تے جنہ ستیاں صحابہ تو یا تابعین تو حدیثاں لیاں نے انہوں نے من دے ہی نہیں بولتے صحیح نا سچی بولو گل پکی ایک کدے بندے تو سن کے ہم دیئے یا 16 بندیاں تو ہو کے جیڑی گل آوے او پکی ہم دی نہ بولے آجے میں کی عرض کر رہا ایک گل میں فلک بھائی نام کی تھی صرف انہاں میں اتھو ہی سنی انہاں تو جڑا سنے گا انہاں نو گل چیتے ہونی بھی میں آہی گل سنی ہے نسیم تو ایک یہ ناگلے نو سنائی ہے انہاں اگلے سنائی 16 بندیاں تک میری گل پہنچی تو پھر میری گل 16 بندے تو بعد 17 تک پہنچی سچی دسو میرے کو ڈائریکٹ سن کے اگے گل بیان کرنا پکی یا 16-17 واسطیاں تو بعد اگے بیان کرنا پکی بولتا سی کبھی زیادہ کیڑی تو امام اعظم ابو حنیفہ تو وہ ہیں جو صحابہ اور تابعین سے حدیثیں لینے والے ہیں بولو تو صحیح نا جنہ حضور تو سنی تھی حضور دے غلامہ تو امام اعظم ابو حنیفہ سرکار سن لے امام بخاری سرکار کو 16 واسطیاں تو بعد اور شاگرد نے لیکن گل لیا دین میں خلل نہ پان دین دے اندر لوکن شک چ نہ پان
پھر ابلیس دا نہ ہویا بولو تو صحیح ابلیس دا کم ہوندا ہے شک پانا عمل دے اندر پتہ نہیں کی بننا تیرا پتہ نہیں ہے حدیث میں ہے بھی ہے کہ نہیں کہ قرآن میں ہے بھی ہے کہ نہیں پتہ نہیں ہے کسی کام کیتا بھی شک چ دینا پا دینا اے بد مذہباں دا کام ہے قسم خدا دی کر کے آنا دل دے یقین نال حق ویکھ کے صوفیہ نے اپنے غلامان اس حضور دی امت نال رلا دیتا حضور دے اعمال نال رلا دیتا حضور دی شریعت نال گنڈ دیتا سمجھی اے امامات صوفیہ دا مذہب ہے بولو تو صحیح نا میں تو بارگاہ دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دے او فعل مبارک پیش کرن لگا جس دے عمل کرن نال تہاڈی ساڈی فلاح ہے تہاڈی ساڈی بقا ہے تہاڈی ساڈی دنیا آخرت دی کامیابی ہے حضور نو چھڈ کے حضور دی سیرت چھڈ کے حضور دا دین چھڈ کے کوئی منزل نہیں پہنچ سکتا اللہ دا قرآن سنو اور سیرت حلبیہ شریف میرے سامنے اس وچوں چند گلاں تہاڈی بارگاہ میں پیش کرن دا شرف لواں گا اور ذہن چ رکھو میرے مسلمانوں جن نال محبت ہوئے نا جن نال محبت ہوئے دنیاوی گل پہ کرنا بولو جن نال پیار ہوئے جن نال محبت ہوئے بندہ اوندیاں پسند نا پسند نہیں بھی پتہ لگتا تو سجنا بیلیاں تو پوچھتا ہے بولتے صحیح نا کہ یار انہوں کھانے جو کی پسند ہے انہوں لباس کہیں دا اچھا لگتا ہے یار انہوں کیڑی گل کریے جس دنال اندہ دل خوش ہوئے تو یہ میرا ہو جاوے ایویں دوستو بندہ چوری چھپے عادتاں خسلتاں ان دیاں کمزوریاں لبد ہے بھی انہیں کتھوں ساڑھا ہونا ہے اور میرے مسلمانوں اے دنیا دے محبوب دنیا دے معشوق ماں باپ راضی کرنا ہوئے دادا دادی راضی کرنی ہوئے استاد مرشد راضی کرنا ہوئے استاد بھائی راضی کرنا ہوئے عورت نو راضی کرنا ہوئے تے اسی کمزوریاں لبنے ہیں تے اندے ورگے کپڑے تے اندے ورگے چلنے تے اندے ورگیاں بولیاں تے اندے ورگے کھانے پسند کرنے تاکہ اندے رنگ جو میں رنگیا جاواں انہوں میں پسند آ جاواں تاں کر کے رانجے بارے ہوندہ ہے کان پڑوا چھڑے ہیر دی خاطر ایویں اسی طرح تسی پچھلے جڑے مجازی عاشق گزرے نے انہاں دی زندگیاں ویکھو گے کہ انہاں یار دی خاطر لیلا آکھیا پردہ ہٹ میرا کپڑا ہلے تے تو رک جانا ہی لیلا نے مجنوں نو آکھیا کپڑا ہلے رک جانا ہی اگے پیچھے جا رہا سن صحراج ہوا چلی کپڑا ہلیا مجنوں رہا سمجھیا بھی لیلا آندھی بھی ہون روک جا اوتھے ہی کھلو گئے نے اوتھے ہی پھر وچوں کانے ہو گئے پینے تے دباں ہو گئے پہیاں نے فقیر اوتھے دا اوتھے کھلوتا ہے اور میرے مسلمانوں عورت دا عاشق مجنوں ہوئے تے کپڑے ہلن نال ساری زندگی سہراج گزار دے وے یا جتھے کھڑے سن گزار دین تے محمد دا عاشق ہوئے مدنی روکن بھی مدنی فرمان بھی فرمان تے کرے نا روکن تے رکے نا پھر سمجھیں اے سچا عاشق نہیں اے حضور دا غلام نہیں تے جس کو حضور دی غلامی نہیں ہوندہ نہ دنیا چ بیڑا پارے نہ آخرت چ بیڑا پارے اے پکی اٹل لوہے توڑ گل جے اس تو ہٹ کے کوئی منزل نہیں پہنچ سکتا رب دا سچا قرآن تو اڈے نام جزاک ہوئے ارشاد ربانی رب العالمین جل شانو اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں یا ایوہ الناس قد جاءکم برہان قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا سونا رب العالمین جل شانو اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں ہے اے لوگو
ساڑھے طرفوں میں رب دی طرفوں تواڈے کول برہان آ گئی دلیل آ گئی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی صورت دے اندر تواڈے کول برہان آ گئی دلیل آ گئی اور چمکا ماردا ہویا نور آیا ادھر ویکھو سونیا سونے رب العالمین نے تھے خاص مومنہ نال کلام نہیں فرمایا خالی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے غلامہ نال کلام نہیں فرمایا اولاد آدم جتھے جتھے کو وس دیئے انہاں سب دے نال میرا رب العالمین فرما رہا ہے جے کسے دنیا دی کامیابی لینی ہے آخرت دی کامیابی لینی ہے ایک کوئی طریقہ ہے برہان میں رب دی طرفوں میرا محمد بن کے آیا ہے میرا یار آ گیا وہ جس یار دی شانے سوا لکھ نبی میرے محمد دی غلامی نو ترس دے رہے نے سوا لکھ نبیاں دی امتاں قسم خدا دی کر گیا ناما جدو آقا نامدار دی شان پڑھ دے سن تورات دے اندر زبور دے اندر انجیل شریف دے اندر یا جدوں کسے اپنے نبی دی زبان وچوں سننا دل دے اندر اشتیاق پیدا ہونا محبت پیدا ہونی کاش اساں بھی اس آخر و زمان نبی دے غلام بن جاندے تا کر کے ایک تبا بادشاہ ہوئے نے 1000 سال پہلا یا 2000 سال پہلا یا عالم فطرت جنہوں کہندے نے سیدنا عیسیٰ علیہ السلام تے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے وقت دے درمیان ایک تبا بادشاہ ہوئے حضور دی شان پڑھیے حضور لجپال صلی اللہ علیہ وسلم دی شان پڑھیے مقام دل وچ بیٹھیا تے خیش پیدا ہو گئی خط لکھیا آج تھی آج مدینہ شریف ہے اے سارا مدینہ شریف تبا بادشاہ نے خریدیا سی اتھے جناب مکان بنائے مکان بنا کے اتھے لوگ آباد فرمائے آباد کرن تو بعد خط لکھیا جدو آخر و زمان محمد لجپال آنگے میرا خط بھی دینا ہے میرا سلام بھی پیش کرنا ہے اور مدنی لجپال واسطے مکان بنایا سیرتیاں کتاباں پڑھ لوہے توڑ واقعہ مکان بنایا جدوں حضور دی ڈاچی مکے وچوں چلیے انصار صحابہ خیشاں کر دینے کاش مدنی ساڑھے کو لاؤں کاش مدنی ساڑھے گھر دے اندر قدم رنجا فرماؤں سانو شرف عطا فرماؤں سانو میزبانی دا شرف لب جاوے ایدر ویکھو سونیا پوچھے آ گیا میرے آقا نامدار فرمایا ساڑھی ڈاچی معمور من اللہ ہے اے اللہ دی طرفوں معمور کیتی گئی ہے انہیں جتھے بہنا ہے اوتھے ہی بہنا ہے تاں کر کے قسم خدا دی کر کے آنا او ڈاچی سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ بیٹھی سی تے حضرت ابو ایوب انصاری دا مکان اصل وچ میرے محمد دائی مکان سی جیڑا تبا بادشاہ بنا گیا سی بین ڈٹھے عائشق قسم خدا دی کر گیانا ادھر ویخ معلوم ہویا تیرے میرے مدنی دائے مقام شانے کے 1.25 لاکھ نبی تے 1.25 لاکھ نبیاں دی امتاں تیرے میرے آقا نامدار دی غلامی وچ آن نو ترس دے رہے او کڈے بدبختاں سا کڈے بد نصیب ہیں او ایسا حضور دے غلام بن کے حضور تو دور بیٹھے ہیں نہ ساڈا کھانا مدنی نہ رلے نہ ساڈا بولنا مدنی نہ رلے نہ ساڑھے چہرے مدنی نہ رلن نہ ساڑھے لباس مدنی نہ رلن نہ ساڑھے گھران دے حوالت گھران دے محول مدنی نہ رلن نہ ساڑھے کاروبار مدنی نہ رلن نہ چھٹی نہ وردی نہ تعلیم نہ تہذیب نہ نظام قانون کوئی شے بھی اس آج امت نو حضور دا پسند ہو دئی نہیں ایدر ویکھو سونیا اس دل وچ رکھ لے تویز بنا لے نہ چیز دی گل ایدر ویکھ زندگی من منشا دی گزارے
زندگی اپنے نفسانی خواہشات دے مطابق گزارے زندگی یورپ دے طریقے تے گزارے تے جنت مدنی تو لوے او ہو سکدا نہیں او جھلیا رب نے جنت جان دا ایک کوئی ذریعہ بنایا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ سونا رب فرماؤں ہے محبوبہ جڑے ساڑے نال پیار دا دعویٰ کر دینے میں رب ہو کے جڑے ساڑے نال محبت دا دعویٰ کر دینے میں رب نال عشق تے پیار دا دعویٰ کر دینے میں رب ہو کے اعلان پیا کرنا فتبعونی اے تیری غلامی کرن اے تیری شریعت دا پٹا پان اے تیرے پیچھے چل جان میں اعلان کرانگا آج ایک کہنے جدو تیرے غلام بن جان گے پھر میں خود رب اعلان کرانگا جبرائیل جا اعلان کر دے اسا فرید نال پیار کرنے اسا با یزید نال پیار کرنے اسا میاں شیر ربانی نال پیار کرنے کیوں کرنے رب نے محبوب ایک کوئی بنایا ہے رب دی شان نہیں اوہ اللہ دی شان نہیں بندے بندے نہ رب پیار فرمائے اوہ تیرا بھی دل نہیں کردہ کہ سجن تیرا ہوئے تے ساریاں دی کچھ وچ بینا لاؤے اے تیری بھی غیرت گوارا کر دی نہیں اے دستور ہے اے دستور ہے اے قانون ہے اے قائدہ ہے اے کلیہ ہے یار ایک کوئی ہندہ ہے بولتے صحیح او پیڑی رن وانگو یار بدلن والا کھچ تے شمار ہندائی لوٹاں تے بن جاندہ ہے چگل تے کہلواندہ ہے یار ایک کوئی ہندہ ہے رب سونے نے یہ ساری خدائی ایک یار دی خاطر بنائی ہے قسم خدا دی کر کے آنا جے کلیم نال پیار پایا ہے میرے محمد دی صدقہ پایا ہے جے ابراہیم خلیل اللہ نال یاری لائی میرے آقا نامدار دا صدقہ لائی سوا لاکھ نبیاں دی امتا ہر سونا ہر توجہ دا مرکز چیز بننے والی جے رب بنائی میرے آقا نامدار دا صدقہ بنائی یاری کوئی بنائی ہے ایدر ویخ ہن رب دیئے شان نہیں کہ بندیاں نال پیار پاوے بندیاں نال محبت فرمائے اللہ سونے نے ایک ہی محبوب بنایا ہے پھر ویخ دے جیڑا یار دے رنگ وچ رکھیندہ جاندہ ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی شریعت وچ مردہ جاندائی پاوے رنگ دا کالا بلال ہوئے پاوے پھل بیری دے داغ رکھن والے ویسے کرنی ہون چاہے عبداللہ ابن مسعود جیسے ایڈے قد والے ہون رب شکلہ ویکھدا نہیں رب مال ویکھدائی نہیں رب سید روانا ٹانا ٹوانا تے جٹ تے رائی تے چودری تے موچی تے لی ویخدا نہیں ویخدا ہے جنہ کسے دا دل میرے آقا نامدار دے نال لگ جاندائی رب او نئی پیار دیاں او دے نال پینگا پا چھڑ دائے بولتے صحیح ذرا کھڑ کے لڑکے نال سبحان اللہ ایک کوئی یار بنائے جنہوں آقا نامدار آکھ دینے بولتے صحیح یہ مطلب ہے اباہو سلطان دی گل سچی ہوئی بے بسم اللہ اسم اللہ دا بسم اللہ یارا اسم اللہ دا اے بھی گینا بھارا
شفاعتی او سرور عالمی عالمی او نال شفاعتی او سرور عالمی او چھٹ سی عالم سارا درود نبی تے او جس دا ایڈ پسارا ہوں میں قربانی اونا تو باہو باہو قربانی اونا تو باہو او جنا ملیا نبی سہارا توجہ ہے سونے جیندیاں کے بول سبحان اللہ کھڑکے دڑکے نال بول سبحان اللہ ادھر ویکھو سونے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے معاملات اپنے غلاماں نال تفصیل کرانگا تے وقت گزر جانے تھوڑا تھوڑا چیدہ چیدہ تیرا ذوق بنان دی خاطر تھا کہ جڑے ٹوٹے ہیں او محمد عربی دے نال جڑ جائیے او فیضہ تیرا میرا ہے جی میں رب بے نیازی اوہ اللہ دے عزم تے فضل دے نال میرا محمدی لج محمد سونا بھی بے نیاز ہے اے تے محض ہوندی رحمت ہے امتی نے دکھ وچ ویکھن سونے مدنی فرماندے نے میرے امتی دے پیر چ کنڈا چبے تکلیف میں محمد نو ہوندی تیری تکلیف مدنی محسوس فرمان تے مدنی دی تکلیف تینوں مینوں ہووے ہی نا کس گل وچ حضور دی رضا ہے کس گل وچ حضور دی ناراضگی ہے کس گل وچ حضور راضی نے کس گل وچ حضور خفا ہون گے کی چیز میرے آقا نامدار دا دل میری طرف مائل کرے گی میں او کم کراں تاکہ حضور میرے ہو جان میں حضور دا ہو جاواں چھلیا جے دنیا دے مال اسباب دنیا دے دوست احباب دنیا دے والدین سجن بیلیاں قبر وچ کم آونے پھر رج کے یاریاں لا جے حضور ہی کم پھر حضور نال نہ گواہ کوئی شفاعت دا طریقہ کوئی بہانہ ہی بخشش دا اس نو بھی ہتھوں نہ گواہ قسم خدا دی کر گیا نا واہ اے زندگی دا بوجھ اے زندگی دی ہوائی سا نکلیا واپس نہ آیا واپس آیا باہر نہ نکلیا اینی دو لمحہ دی کھیڑیا اینا دو لمحہ دی کھیڑ نو حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی تے قربان نہ کر ادھر وے غلامی دی بغاوت وچ قربان نہ کر او جھلیا حضور صلی اللہ علیہ وسلم دنیا تے بھی تیرے سجن نے قبر وچ بھی تیرے سجن نے میدان معاشر بھی جے کسے کام ہونے میرے محمد دی شفاعت ہی ہونا ادھر ویکھ سونے نبی نے اما عائشہ فرمان دیا نے جے تیرا ذوق ہوئے سناوا
اما عائشہ صدیقہ پاک فرماندیاں نے میرے آقا نامدار جدو کم کرنا ہوندا سی مشورہ فرماؤندے سن مشورہ فرماندے سن اور جنہ دے کم دی نگہبانی اللہ فرماوے وما ینطقُ عَنِ الْهَوَىٰ اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ قرآن فرماؤندا ہے میرا مدنی نہیں بولدا جو بولدا ہے اللہ دی وحی نال ہی بولدا ہے اور جنہ دیا نگہبانیاں خود رب فرماوے جنہ دی زبان رب دی زبان جنہ دا کلام رب دا کلام جنہ دے کان رب دے کان نہیں دروے اس شان دا مالک مدنی ہو اما فرماندیاں نے جدوں بھی کم کرنا ہوندا سی مشورہ فرماندے سن مشورہ کرنا والا کدی دھوکھا نہیں کھاندا بولو تے صحیح آپ فرماندیاں نے آقا نامدار جدوں کوئی حلف اٹھاؤندے سن تے کی فرماندے سن اللہ ہی دلانو بدلن والا ہے اون دے قبضہ قدرت وچ دل نے اگے آپ فرماندیاں نے جدوں آقا نامدار قسم فرماندے سن تے فرماندے سن مغفرت منگدے سن آپ فرماندے سن وَاسْتَغْفَرُ اللَّهِ میں اللہ تو پناہ مانگنا ہوں کوئی ایسا لفظ مبارک طبیعت ناگوار گزرنا تے کی کہنا میں اپنے اللہ تو پناہ مانگنا ہوں اس کام تو خود نبی فرما رہے ہیں امتی نہیں امتی دیانا کوئی گل نہیں دگڑ دڑ دلے ہر شاید داڑ پیڑ جاواں گے کھا پی جاواں گے ویکھی جائے گی رب غفور و رحیم نبی رحمت اللہ العالمین بخشے جاواں گے ویکھیا فلانے چشتی پنج کر دینے فلانے قادری انج پہ کر دینے فلانے مولوی پنج کر دینے فلانے پیر پنج کر دینے کملیا جگ تلہ بن جاوے پر تو تلہ نہ بنی کیونکہ شریعت پاک محمد پاک نے ایسا باپ دادے والا دین نہیں رکھ دے اچھا کسے انسان کسے پیر کسے مولوی والا دین نہیں رکھ دے وہ پیر بھی بدل سکتا ہے مولوی بھی بدل سکتا ہے چشتی بھی بدل سکتا ہے قادری بدل سکتا ہے سوروردی بدل سکتا ہے اج دا ہر بندہ بدل سکتا نہیں جے نہیں بدلدا تے خدا دا دین بدلدا نہیں بدل دے محمد لاجپال دی شریعت نہیں بدل دی نہیں بدل دے تے بابے فرید جیسے لوہے دی لٹ اونا اپنیاں زندگیاں گزار کے دسے ہے او جیویں بھی جینا ہوئے سانو ویکھو اللہ دے محبوب دی غلامی وچ اساں اپنے آپ نو انج مڑ چھڈے آئے پاک پتن حضور نے انج شان عطا فرمائی چارے یار محمد عربی اس بہشتی موری چو لنگ کے بابے فرید دے گل وچ ہار پہ پاوندے توجہ سونیا شکل بندے دا کام ہے جڑا دنیا دی ہوا نال بدل جاوے شکل بندے دا کام ہے رسم و رواج نال دین چھڈ پوے کھچ بندے دا کام ہے جڑا کسے نو ویکھ کے آکھے او جو پیا کر دے میں بھی لعنت ملا قسم خدا دی کر کے آنا وا ایسے بندے دے کولوں کسے ویلے بھی ایمان کھس سکدا نہیں تے ویکھنے آ گھوڑا تے آ گھوڑے دا میدان حضور تے غلام شریعت فرماندی ہے جڑا نفل چھڈے او سنتا بھی چھڈ دے جڑا سنتا چھڈے واجبات بھی چھڈ دے جڑا واجبات چھڈے فرض بھی چھڈدا ہے جڑا فرض چھڈے حرام کردا ہے جڑا حرام کرے وہابی مرد ہے شیعہ مرد ہے وہابی مرد ہے شیعہ مرد ہے جڑا وہابی مرے وہابی بنے مرزائی بھی بن دے خدا تو بھی جاندا ہے رسول تو بھی جاندا ہے شریعت تو بھی جاندا ہے سونیا چھوٹی تو چھوٹی نیکی امام زین العابدین ورگے کر دے سن چھوٹی تو چھوٹی برائی تو پاک نبی دے یار بچ دے سن او سمجھ دے سن نیکی خیر والے جاندی ہے او چنگاری جھگا ساڑن دا سبب بن جاندی ہے او بھاوے چنگاری ہووے جھگا سڑ جاندائی جے خیر ہووے جھگا بچ جاندائی تاں کر کے ساڑے امامہ لکھے آئے
تو دین تے چل شریعت دا چھوٹے تو چھوٹا کام کر شریعت دے چھوٹے تو چھوٹے نجائز کام تو بچ تاکہ تیرے ایمان نو تازگی لبے تیرے ایمان نو چاشنی لبے تیرے دین ایمان دی حفاظت ہوئے تے محمد لاجپال فرما او ساڈیا غلاماں تو کسے چیز نو کسے شاید دے ترجیح نہیں ہو دیتی جے ساڈا ہی خیال کردہ رہے ہیں تے لے پھر اساں بھی میدان معاشرہ جی تیرا ہی خیال رکھنا ہے آئے ہائے ہائے بولو تو صحیح پر مرن دا پروگرام ہوئے تے پھر ہے نا مرن دا یقین ہوئے تے پھر ہے نا مرن دا کوئی پروگرام نہیں ساڈا مرن دا میں لکھ دینا کوئی یقین نہیں ساڈا اللہ نال ملاقات ہونی ہے ساڈا کوئی یقین نہیں دوزخ کوئی یقین نہیں جنت عظیم نعمت ساڈا کوئی یقین نہیں جے ہوئے تے ساڈے پیڑے عمال نہ اللہ کول جان ساڈے سونے عمال رب کول جان بولتے صحیح نہ ادھر ویکھو سونے اما فرماندیاں نے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ پریزگار آپ فرماندیاں نے کوئی کم اگر آپ دی طبیعت مبارک دے ناگوار ہوندا سی تے چہرے مبارک تے اثرات ظاہر ہو جاندے سن آپ دیانے او کسے دی خوشی وچ خوش ہونا کسے دی خوشی وچ خوش ہونا یہ بھی ثواب ہے او جھلیا ایک خوشی انج دی ہوندی جس خوشی وچ اللہ رسول ناراض ہون مومن خوش ہوے اے بھی منافق بن جاندا ہے بے ایمان بن جاندا ہے بولتے صحیح خوشی ہوئی ہے جڑی اللہ رسول نو خوش کرے تاں کر کے حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے اگر کوئی ایسا کام ہونا سونے دے چہرے تے تبدیلی آ جانی پریشانی آ جانی پتہ لگ جاندہ سی اے عمل حضور نو پسند نہیں اما عائشہ فرماندیاں نے بول فرمایا حضور جدو کوئی غلط بات گل ویکھدے سن چپ نہیں سن رہندے فرمان سن لوکاں نو کی بن گیا ہے کی بن گیا ہے اے لوگ انج دا کم کر دین مدنی بول پیندے سن آپ فرماندیاں نے آقا نامدار صلی اللہ علیہ وسلم انسانہ میں سب تو عالی ظرف سب تو زیادہ شریفانہ لب و لہجہ والے سب تو زیادہ نرم خو سب تو زیادہ معزز انسان آپ صلی اللہ علیہ وسلم صحابہ اور گھر والے گھل مل جاندے سن جدوں کسے بلاونا تے لبیک فرمانا میں حاضر ہاں دو جہانہ دے سردار دی گل ہو رہی آپ فرماندیاں نے سب تو زیادہ لبیک معزز نرم طبیعت بلاونا کسے لبیک فرمانا صحابہ دے نال کھل مل جانا بات چیت کر دیا آپ سرکار مزاح بھی فرماؤں دے سن بچیاں نال شفقت بھی فرماؤں دے سن کسے کن لگ جانا حضور نے قریب کن کر لینا جب تک اس دی بات مکمل نہیں سی ہوندی حضور اپنا چہرہ مبارک نہیں سن ہٹاؤں دے ہاتھ ملاونا حضور نے پہلا ہاتھ نہیں سی چھڑنا جب تک خوب مسافہ نہ ہو جانا اگلے چھڑاؤنا پھر حضور چھڑنا بولی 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 ذرا سونے نبی نے بچیاں نال محبت فرماؤنی حضرت عبداللہ ابن حضرت عباس مدنی دے چچا جان انہاں دو بیٹے سن حضرت عبداللہ اور عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہم یہ چھوٹے جیسان بچیاں دی قطار بنا دینی دیوار نال فرمانا تواڈے وچوں کیڑا ہے جیڑا میں محمد دے کول پہلا دھوڑ کے آندا ہے بچیاں دھوڑنا سینے نہ لگ جانا گودی چ بٹھانا حضور کو جتا فرمانا توجہ اے شفقت چھوٹیاں دے حضور صلی اللہ علیہ وسلم ساڑھے واسطے بہترین نمونہ نے آقا نامدار دی ذات آپ فرماندیاں نے
بچیاں آپ دے سینے مبارک تے چڑھ جانا لیٹنا محبت فرمانی آزاد لوکاں نال غلاماں نال باندیاں نال مسکیناں دی فریاد رسی کرنی شہر دے طرف مدنی نے ٹر پینا صبح صبح توجہ کوئی بیمار ہونا کوئی دکھی ہونا کوئی بھکھا ہونا ان دی خبرگیری کرنی تیمارداری کرنی کوئی وصال فرما جانا جنازہ پڑھنا یہ حضور دی سنت سی ایویں تو نہیں خدائی لٹی ایویں تو نہیں وہ انسان سے انسان اونٹ بھی اپنیاں گردنا حضور دے ہاتھ میں چھڑا ویکھ کے لمے پہ جاندے نے حضور جے تواڈے ہتھوں چھڑا پھرے سانو اور چاہیدا ہی کیے او ایویں تے نہیں 1400 سال بعد ممتاز قادری جیسے وہ اپنے سراں دے نذرانے پہ دیندے نے اے ہوئی اداواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں او بڑھڑی بائی او جڑی حضور دا نام سن کے کافراں دی بکواساں نال جادوگر آ گیا ہے او جادو ہے اوندے کول انج کچھ ہے جڑا ویکھدا ہے اس دا ہی ہو جاندا ہے مائی مدینے دی یا مکے دی گٹھڑی چکی ٹور پئی رستے دے اندر مدنی ملے بول اماں جی میں نو چکواؤ گٹھڑی چاہی توڑ گھر تک اماں جی دی گٹھڑی چھڑ کے آئے اماں پوچھ دی گانے او پترا تیری مہربانی کسی خاندانی ماں دا پیدا ہوئے او کسی اعلیٰ نسب دا پیدا ہوئے میں کمائی دی وسیعت لے لے تو میرا فائدہ کیتا ہی میں تیرا کر لیا مکے بچ ابن عبداللہ محمد نامی صلی اللہ علیہ وسلم بندہ ہوئی نبوت اعلان کر بیٹھا جڑا ویکھ دے ہوندا ہی ہو جاندا ہے معاذ اللہ بڑا بڑا جادوگر پترا ہوندے تو بچی اے وسیعت اپا کر دی پھر پوچھ دیاں نے او پترا تیرا نام کیے آپ نے فرمایا نہیں اماں او جندے تو بچ دی پھرنی ہے میں وہی محمد بی بی بے ساختہ آخدیے جے پترا تیرے بارے کافر کہنے لے او کلمہ پڑھا اپنا غلام بڑھا مٹھیاں بولیاں والا آقا مٹھیاں بولیاں او جندے نال کر لیتا ہے گلائیں او دا دل لٹ کے لے جاوے نال مٹھیاں بولیاں او بڑھڑی دی پنڈ بھاری سر اتے چک کے لگے جدون آقا گھر انہوں چھڑ کے پوچھ دیئے بائی بچڑا او کی تیرا نام محمد سن کے ہو گئی قربان کہیں دی ہون چھڑ کے نہ جاوی کہیں دی ہون چھڑ کے نہ جاوی ہون جتھے جڑائی لے چل نال مٹھیاں بولیاں والا سونا مٹھیاں بولیاں معبد دی بکری او دودھ سی نہ دے دی لاغر بڑی سی اٹھ دی نہ بیندی بکری تے ہاتھ رکھ کے لگے آقا چھوڑ معبد گھر والے بھرے سارے برتن کہندی ہون پڑھ لے عقل ماتے کہندی ہون لڑ لگیاں دی لج پال مٹھیا بولو مسلمانوں اے حضور دیاں دعواں حضور دیاں وفاواں
حضور دیاں کرم نوازیاں او کوئی بدبختی مومن ہوئے گا جیڑا حضور تو روح گردانی کرے حضور دی شریعت تو منہ موڑے حضور لجپال دے عشق تو اپنا دامن چھڑاوے او سونے حضور ہی ایسی ذات نے جنہ دنیا تے بھی کم ہونے آخرت وچ بھی حضور دی شفاعت میں کم ہونے توجہ ہے دوستو اللہ جل شانہ اے جناب دا مال اے طالب علمہ تے مسلمانہ واسطے حلال ہے الحمدللہ اساں جیب چو لاؤن آلے ہیں مولوی کڈن آلے نہیں مہنگائی حالات سب تو اڈے سامنے نے اے تو اڈی 7,900 کریہ ہے 74 ہاں جی 7,500 حضور اے شرم نہیں سانو او جیڑا کو دیوے ساڑھے کو جیڑے آؤندے نے او خوشی آلے آؤندے نے جیڑا بندہ میں اعلان کرنا پیا جیڑا بندہ خدا نو دے کے پشتاوے او میرے کو دگنے لے جاوے میرا چیلنج ممبر سے بیٹھا میں نو اندے جو وقاص صاحب تو اڈی غیرت اپنی تھان سے لیکن میں غیرت کریں گا دے کافر ہونا ہے اے حضور دی سنت ہے جی حضور میں چولی کرنی اے خدا دے حبیب دی سنت ہے میں لعنت لیندہ رہا او مرتبان خنزیر دی وجہ نہ جب یہ مسلمان ہیں ہم مذہب ہیں ساڑھے پیر بھائی نے ساڑھے کردار نو جان دینے بھی اسی وچوں کھان آلے ہیں یا لاؤن آلے ہیں میں ایڈی وڈی گال ممبر سے کر دینا بھی ساڑھے واسطے حرام ہے تے مسلمان طالب علمہ یہ تو اڈے جنت چ پیسے نہیں شرم دے بارے دیں دے نہیں بندے تکے نہ لینا کو لے لو تو جنت چ لگ جائے تکے نہ لے لو تو جنت چ لگ جائے تسی کی سمجھ دے اینا کل تکے نہ لے کے توانو کی پتا سانو کی پتا ساڑھا پیسہ کتھے لگنا چاہیے دے بولو تو صحیح نا کتھے لگنا چاہیے دے توانو سانو تمیز نہیں جیسی آپ دا پلا کریے تے کنجران تو لکھا اڑائیے تو اڈیاں رسمہ چی لکھا لگن جے تسی اسی آپ دے سجن ہوئیے ساڑھا 7400 تاڑا دیتا تے سانو غیرت جاگ دی پئی تے جڑے کنجران لکھاں مار دینے ہیں پارٹیاں چ لکھاں اجاڑ دینے ہیں یہ میرا فائدہ نہیں یہ اللہ دے دین دا فائدہ ہے تو اڈا اپنا فائدہ ہے اندے سانو کوئی آر نہیں کوئی یعنی جنہوں کہیں دینے ہاں آر اونا کنجران ہوئے جڑے لے کے تے آپ دے مال بناؤں دینے آر اونا ہوئے ملہ پیرانو جڑے کھان دینے تے آپ تون دینے توجہ نہیں فرمائی سانو اندے کوئی شرم نہیں اللہ تعالیٰ تو اٹھے جذبات قائم رکھے بہت اچھی گل ہے خودی لیکن خودی ہوندی ہے کافران تے منافقان واسطے یہ مومن ہے ساڑھے پیر پائی نے ساڑھے اپنے نے جی ایسا سچا دین تو انہوں دینے آتے اینی گال چکو اسی حرام کام کرنا ہے یا کوئی لالچ تو انہوں بکھونا ہے بولو تو صحیح نہیں کوئی لالچ نہیں اللہ رسول جان دینے 12-13 سال جو مدرسہ 9 سال چل رہے تھے آپ دی جیب چ چلاؤں دے رہے جی ہون نیکی پہ کر دے جی جنت تو انہوں بھی لوڑ ہے کہ میں نے چوکھی لوڑ ہے تو اڈا 10 روپیے 20 روپیے 50 روپیے جب آ جائے گا ان دا انعام کی لبنا ہے یہ تو انہوں مرن تو بعد پتہ لگے گا اسی ساڑھا اسلام حضور صلی اللہ علیہ وسلم تو بعد غیور کوئی نہیں حضور دین چاہے نے جدو دین دسے آئے مشرکانو حضور نے کسی کو ٹکا نہیں منگیا لیکن جدو صحابی جڑ گئے یار بن گئے استاداں پورا موضوع لایا میں کافر نہیں ہونا میں سمجھنا اس گل نو میں تواڈے سامنے سا تسی بھائی جے میرے بہت اچھے مشورے تواڈے نال چلدے رہنے لیکن میں کام کیوں کیتا ہے ان نال اسلام دا بھلا تے تواڈا بھلا ہے ادھر دیکھو مسلمانوں حضور صلی اللہ علیہ وسلم فرمایا گھر تو کام شروع کرنا بلال جھولی لے جا تے میرے گھر جا بیبیاں پاکاں اپنے کانٹے کسے کی دین نو جدوں بھی لوڑ پئی تے عثمان نو کیوں پوچھے ہے مجمع ہوندا سی مجمع لگا ہوندا سی فرمایا کیڑا جنت چ گھر بناونا چاہندا ہے عثمان عرض کیتی سونے جنت مینوں چاہیے 100 اٹھ لنگر دا تواڈے نام ہے مدنی پھر فرمایا کوئی جنت چ گھر عثمان اس سے محفل چ پھر اٹھ کھلوتے ہیں ساڈے کول تے جذبے ہی نہیں نا ساڈے پیسے نے اپنے جنم لین واسطے
دوزخ خریدن واسطے. میں اج ایک اور تانوں گل عرض کر دیا. چلو خیر وڈیائی چ نہ آوے, تکبر چ نہ آوے, اللہ تعالیٰ میں مجرم نوں ہدایت دے. ساڈا رب جاندا, میرے سامنے قرآن حدیث پیا, میں سارا سال قرضے وچ لینا. 2.5-3 لاکھ روپیہ سارا سال میرے تے قرضہ رہندا. میلاد شریف دا مہینہ ہوندا تے میں کما کے تے قرضے لاؤنا. جھوٹ بولن والا بے ایمان ہے. میں مدرسے دے اخراجات سی کہ 5400 روپیہ 4800 روپے گندم میں من خرچے تسی اپنے گھراں دے ویکھو. میں کسی کے محتاجی ظاہر نہیں کردا. یہ جڑا عمل ہے یہ میرے حضور دی سنت ہے. یہ دین جو کڈ نہیں سکتے, جی کڈنے تے بے ایمان ہونے ہیں. خود ہی غیرت ساڈی رب رسول تو بعد نہیں بولتے صحیح نہ. پھر ایک صوفیہ دا طریقہ لگایا. ہاں ساڈا تے 2 نمبر مولویاں دا فرق ہے کہ اسی ہر کمینے تو مانگ, وہ ہر کمینے تو مانگ دے. ظالمہ جابرہ نو بلایا, میں نے ایم پی نو بلایا, بچیاں نو پھول دیتے تے سٹوائے تے ہار پائے تے بلے بلے تے کمپیناں کر دے انہاں دیاں ووٹاں دیاں. اسی انہاں نو لعنت نہیں پاؤندے, جتی تے نہیں لکھ دے. بولتے صحیح. آج تک کوئی ثابت کرے کہ نسیم کسی نے ڈیرے تے جا کے کسی کو پیسہ مدرسے واسطے منگیا ہوئے, میری تہن لا دے. مولوی تے کوٹھیاں بنائی بیٹھے نے منگ مانگ کے. تواڈے سامنے نے تانوں کو بول لے اسی منگیے تو سانو نہیں دین گے. ساڈے کول تو مدرسہ بھی ہے, طالب علم نے سب کچھ وکھا سکنے ہیں. جہے کچھ وکھاؤندے نہیں 10 طالب علم رکھی بیٹھے نے, وہ بھی دسنا بھی یتیم نے مسکین نے تے کروڑاں دی جائیداداں بنائی بیٹھے نے. الحمدللہ اسی دنیا دارا تو نہیں, اساں اپنے جڑے منن والے نے جنہاں نوں ساڈی گل چنگی لگدی. بولتے صحیح نہ. میں تے برملا پیا نا, جنہوں ساڈی گل چنگی نہیں لگدی وہ ساڈے کول دگنے واپس لے جاوے تے پھر آوے بھی ایتھے نہ. اور ایک اور اعلان ہے کر دیاں, بولو دا ذوق نال, جن نے اپنے ویاواں تے کنجر خانہ کرنا ہوئے وہ سانو نہ بلاوے, ساڑی تقریر نہ کراوے. مینوں اس پیسے تے میں لعنت پاؤنا کہ پہلے تے سانو دے دینے بھی چشتی تو منہ بند کر, تے بعد وہی دگنے کر کے. ایک میں مثال دے دیں جو تہاڈا ذوق ہوے. ایک امام مسجد گئے امامت واسطے, وقت تھوڑا پنڈ دے وچ. انہیں امام نے شرط رکھی, انہیں کہا یار گل ہے. انہیں کہا تسی کی لو گے؟ انہیں کہا جی مینوں کنجراں دے برابر دے دیا جی. توجہ نہیں فرمائی جی. میں تہاڈیاں نمازاں پڑھاواں گا, تہاڈے مردے دفناواں گا, سب کچھ کراں گا, لیکن کنجراں دے برابر مینوں دے دیا جی. انہیں کہا بھی یہ کیڑی گل ہوئی؟ انہیں کہا ٹھیک ہے. توجہ نہیں فرمائی. انہیں کوئی شے نال لئی معاہدہ ہو گیا. انہیں کہا سٹام لکھنا 1200 والا. یہ حقیقت گل پہ دسنا, بولو تو صحیح. اکاڑے والے پاسے دی گل. انہیں سٹام لکھ لیا, سٹام لکھ کے رکھ لیا. شادی ہوئی چودھری دی. رات آئے کنجر تے پھر پوتر دے قوم پھر قابو تو نہیں نہ ہوندی, پاویں کلیاں دے کلے ٹر جان. خدا واسطے جذبہ نہیں ہوندا. بولتے صحیح نہ. اے جڑے دین تے طالب علم قرآن حدیث تہاڈی بخشش دا وسیلہ, تہاڈے ماں باپ دی بخشش دا وسیلہ, تہاڈے پنڈ چ عذاب ٹلن دے وسیلے. لکھاں درویشاں دے چہریاں تے داڑیاں دین اسلام والے پاس ٹر پینے. ادھر نہیں. وہ کی ہویا کنجر آیا تے پھر پارٹیاں دوویں آمنے سامنے ہوئیاں. وہ کو 5 لاکھ روپیہ کنجر لے گئے شادی تے. صبح نکاح سی. انہیں کہا جی مولوی صاحب نو کی دینا؟ انہیں کہا مولوی صاحب بھی تھیاں بہن والے نے کوئی 5000 دے دیو. بولو تو صحیح. مولوی صاحب واری کی واری آئے لفظ, مولوی صاحب بھی تھیاں بہن والے نے 5000 فیس ہے, تسی 6000 دے دیو. انہیں کہا ہاں معاہدہ ہویا سی کنجراں دے برابر لینا ہے. توجہ نہیں فرمائی نے. نہ مننے, انہیں قسم خدا دی, انہیں فیصلہ کیتا, انہیں عدالت گیا, انہیں چیلنج کیتا, انہیں 5 لاکھ لے کے چھڈیا. جس قوم دے نزدیک دین ایمان دی قدر اسلام دی قدر کنجراں برابر نہ ہوئے, اسی انہاں دلیاں تو نہیں مانگ دے. بولتے صحیح نہ. اسی انہاں نو کہنے ہیں جیڑا دین دے کے تے اللہ دا شکر ادا کرے تے ساڈا احسان مننے. میں دعویٰ کیتا بھی ساڈے تے حرام ہے, انہاں دین دے طالب علماں تے حلال ہے. میں الحمدللہ انہاں کمال انہاں میرے بیانات ہوندے نے کہ میں تے اپنا آفدہ لکھاں روپیے اللہ دے فضل نال, میرا کوئی وڈیائی نہیں. میرے سارے پیسے مدرسے لگ دے, میریاں ویلاں جڑیاں میری اپنیاں نے مدرسے لگ دے. میں ایڈی وڈی گل کیتی کہ ہر سال 2.5-3 لاکھ روپیہ میرے قرضے تے رہندا ہے, میرے تے قرض رہندا ہے جیڑا میں ربیع الاول شریف وچ ادا کرنا. تسی شکر ادا کرو کہ اللہ نے تانوں بھی توفیق بخش چھڈی. بڑے دوست نے, ڈاکٹر صاحب نے, وقاص بھائی نے, دیگر نے, ملک صاحب نے, کافی ساڈے غریب غربا تنخواہاں چ بھی کوئی 500 کوئی 300 یعنی ماہواری ہون بنی, جن نال فائدہ کی ہوندا ہے؟ صرف دوست آدھا تنخواہ
صرف 2 استاداں دی بتی دا بل، گیس دا بل، اگوں روز دی سبزی کی کتنے پہنچیا تمہیں بھولے، آٹا، وہ سارا وہ پھر انجی اللہ تعالیٰ نظام چلاؤں پیا. اندر شرم نہیں کرنی، اللہ تو توبہ کریے. ہاں اسی کسی دشمن تو منگیے، خدا رسول تو دشمن تو منگیے یا دین دشمن تو منگیے، پھر ساڈا لینا بھی لعنت، بولتے صحیح نہ. تو جی اپنے اسی کہنے اور یہ حضور دی سنت اندر سانو کوئی غیرت نہیں ہونی چاہیے، وکھاواں گے تو آپ دا ایمان نہیں رہے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.